العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لم يجدك يتيما فآوى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر پڑھو درود حضور تے اللہ سائیں خود فرما دیتا ممی پڑھا ملائک بھی ہیں پڑھ دے انہیں وچ قرآن فرما دیتا انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا جدو میں شعر پڑھا تے پورے لاہور دی تاریخ ٹوٹ جاوے اینی مسجد دے در و دیوار گونجن سبحان اللہ نل کہ پتہ لگ جے کملی والے دے غلام بول دے پینے جدو میں شعر پڑھا انہوں پتہ سی کئیاں نہیں پڑھنا تائیوں ویچ نماز دے پا دیتا اللہ جاندہ تسی سبحان اللہ کہیے اللہ جاندہ ٹھنڈ پا دیتی اللہ جاندہ قسمیں جدو تسی سبحان اللہ کہندے جے سینے ٹھنڈ پوے موے چے کھنڈ پوے تاڑے تے مگیائی دا عذاب لے ہونا لی حکومت نو پھنڈ پوے ہاں جی لائیو بند کر جلدی مل کے پیار نہ جدو میں حضور دا نام نامی لواں تو میرے بچے میرے دوستوں میرے بزرگوں حضور دی محبت بولیا کرو اور موبائل دکھاؤ انجیج پاؤ بند کر کے جلدی کر کول بیگے تو کم کرن دیا میرے بچوں دوستوں بزرگوں میں اصل سے سفر کرنا ہے جتھے 5 دریا کٹھے ہوندے نے صبح 9 بجے میری اتھے تقریر رات میں تو شور کوٹ پہنچنا ہے اتھے گفتگو تو میں پھر اتھو واپس آ کے لاہور 3 پروگرام نے کل ایک تاڑے اتھے چنگی تیئے تو میرے بھائیوں میں چاہنا ہے کہ جتنی دیر بنا موبائلاں دی لائٹاں نہ بند کرو اینی لائٹ چلن دئیے اے اکھاں نوں پیندی ہے لائٹ
اونج ویسے چلاؤ جو مرضی ویڈیو بنا لو۔ عرض کرنا چاہ رہے ہیں جدو دوستا میں بلا تمہید بات کرا میرے امام عالی مقام دینانا پاک نو ماننے والوں میرے رب کریم نے فرمایا ودوہا دے چرے والیا واللیل دیاں ظلفاں والیا مازاد دے کاجر والیا عالم نشہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنل والیا تاہاں دے شان والیا مزمل دی کملی والیا مدسر دی چادر کے سن والیا ہمارا میتا ادرا میتاو ولیکن اللہ ارماد دینے پاک والیاو وما ینتق والحوادیاں پاک گلیاں والیاو قد نرا تقلبا وجہکا فی السماء دے چرے والیاو یاسین والقرآن الحکیم دے تاج والیاو کملی والیا سونیا محبوبہ آؤ سرکار امام الانبیاء رحمت للعالمین نبی نمانے والو جدو امام عالی مقام دینا نہ جان دے شان دا تذکرہ کراؤ ربی الاول دا پاک مہینہ آ گیا وے بھئی ایکو چلا کے رکھنی بند نہیں کر میں نے موقع دا موقع نہ ملے تر جدو امام عالی مقام دینانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو میرے مبر صادق جب بھی چو آواز نہ ذرا تیز نکلے اس طرح میں بولاں گا نہیں پھر جدو امام اینج ذرا ساؤنڈ دے دوالے ہو جی میں حکومت گریباں دے دوالے ہوئی ہاں جی ذرا چنگی طرح اینج ٹلی واک آواز نکل بیٹھ جو بھی بیٹا بیٹھ جو حدو امام عالی مقام دینانا پاک نو ماننے والو عرض کرنا چاہ رہے ہیں اس مسجد مبارک داد دے اقدار نے امیر خزان چی ایڈی سونی مسجد بنائی ہے میں دعا کرنا بیٹھو برادران اور جنہ دے جنہیں دوست نمازی اللہ سب نو اے سال ہی اپنا کار وخا دوے عرض کردہ پیا مسلمانوں جدو ہی ایس لیول تے چلے ساؤنڈ جدو امام عالی مقام دینانا پاک نہ ماننے والا ربی دا مانا بہار انداوے اول دا مانا پہلی بہار میرا نبی ربی الاول دے پاک مہینے تے آیا ربی الاول دے مہینے تے نبی آیا دن سمار دا سی ویلا سرگی دا سی تے مرشد آ ریا رب دی مرضی دا سی ساری دنیا دیتے اللہ نے مرشد ایسا بے مثال بھیجے آوے عزیزہ نے منظرہ توجہ فرمانو جدو کملی والے محبوب دی آمد آمدے ربی الاول دا پاک مہینہ میں میرے نبی کریم دی آمد دا پاک مہینہ عرض کردہ پہ میں کوئی کہندہ ہے 40 سال بعد من دے نہیں کوئی کہندہ پلانا میں مولویاں نو کمانگا میرے نبی دی امت نو نہ لڑاؤ چلیا جنہ کلمہ پڑے آئے وہ مصطفیٰ دی شان گھٹا نہیں سکدے کملی والے دا مقام گھٹا نہیں سکدے خدا واسطے یہ جملہ چھوڑ دو کہ نبی دی شان نو لوگ گھٹا دینے جڑا کلمہ پڑھدا نہیں گھٹا سکدا مگر سانو پوچھو اسی حضور نو خدا دا نبی مننے آؤ نبی پاک دے بارے ساڈا عشق رسول سن لو حضور دے بارے ساڈی محبت سن لو کملی والے دے بارے ساڈا پیار سن لو نہ چنی دی نہ چگے دی نہ گورے دی نہ بگے دی اساں جنوں مرشد منیا او گل کردا ہی آدم تو بھی اگے دی آپ کندیاں مزلا پہلیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی تے رب لکھ دیتا ختم رسالتا دا مٹی آدم دی ادو اجے گوئی ہوئی سی سب شام اس مٹی نو پاگ لگے مدنی اس مٹی نو پاگ لگے عدیل اس مٹی نو پاگ لگے لاہوریا اس مٹی نو پاگ لگے
جیڑی مدتاں دی اگے ہی موئی ہوئی سی تے آیا سارے جہان دا چانی بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی یہ میں مرزیوں کو بتا دینا چاہتا ہوں یہ جو تم نے نبی مانا ہے نا اس کی ایک آنکھ نہیں ہے تم نے تو کانے کو نبی مان لیا ہے نا تو ساڑھے مولوی تے کانا بکرا قربانی تے نہیں لگن دیں دے بے شمار سنے بھئی نعرہ بازی نہیں کرنی گفتگو سننی میں چاہنا ہے حضور دی شان دساں ذرا توجہ ساڈا نبی اودوں دا نبی جدو آدم دی مٹی بھی اللہ نے اجے گوئی نہیں سی ذرا توجہ میرے وال اسی اس ختم نبوت دے تاجدار نو ماننے ہاں اور میں پورے بچوں کو سمجھانا چاہتا ہوں یہ کہتے ہیں وہ نوکری دیتے ہیں یہ کہتے ہیں وہ شوکری دیتے ہیں کہتے ہیں یہ لندن کا ویزا دیتے ہیں کہتے ہیں یہ دل کے سٹینڈ ڈال دیتے ہیں کہتے ہیں جناب یہ اچھا راشن دیتے ہیں کہتے ہیں یہ لوگوں کو بڑے ریلیف کے کام دیتے ہیں یہ کان کھل کے سن لو ہمیں مسلمانوں کے بچوں کو لالچ دینے والوں ہم کملی والے کے غلام ہیں ہمیں نہ نوکری چاہیے نہ چھوکری چاہیے نہ لندن کا ویزا چاہیے نہ تمہارے ہاسپٹل کا علاج چاہیے ہمیں چاہیے تو آمنہ کے لال کی غلامی چاہیے ہمیں کچھ نہیں چاہیے ہاں جی سانو تے اللہ جندہ کچھ سجے ہاتھے چاند رکھ دے کھبے ہاتھے سورج رکھ دے تے کوے نا کملی والے نو ایک لمحے لی چھوڑ دو اسی اپنے سانس چھوڑ سکتے ہیں پر مصطفیٰ نہیں چھوڑ سکتے یہ نوکری چھوکری کیا چیز ہے یہ تمہارے نزدیک کچھ ہوگا ہاں ہم اس بلال کے ماننے والے ہیں جس نے کائنات کو چھوڑا اور ان انگاروں پہ لیٹ کے ان کولوں پہ لیٹ کے دنیا کو بتلایا جو ایک دفعہ حضور کو دیکھ لیتا ہے پھر آگ اس کو دیکھ لیتی ہے آگ ہر جاتی ہے اس پہ لیٹنے والا کبھی نہیں ہرا یہ حضور کے نوکر کی شان ہے ہاں جی اتنے بیٹھے ہو نا لکھ لو میرے بچوں وعدہ کرو کسی کے لالچ میں آنا اس سے بڑا لالچ دو ہمیں صرف ایک ہی لالچ ہے کہ وہ رات ہمارے زندگی میں آئے ہم سو جائیں تو آنکھوں میں مصطفیٰ آ جائے بس بن دیکھے جو ہیں یہ سارے فدا میں ترجمہ ان کے لیے یہی کہوں گا بن دیکھے جو ہیں یہ سارے فدا بن دیکھے جو ہیں یہ سارے پیدا دیدار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہم تو یہ ہیں ہم نے دیکھا نہیں ہے تو جان مارنے کے لیے تیار بیٹھے ہیں تو جنہوں نے دیکھا تھا انہوں نے بھی تو مثالیں قائم کی ہیں نا کیا کی ہیں ذرا سنیں ماریاں نے جانا نالے مال دیتے نے صحابہ نو بھی رتبے کمال دیتے نے دولتا زمینہ اے زار زمین کیری کیا چیز ہے انہا جگران دے ٹکڑے بھی وار دیتے نے کولیا تے لیٹیا ذرہ بھی نہیں ڈولیا حبشی نو حوصلے کمال دیتے نے کولیا تے بھی لیٹ کے مولوی صاحب پلیز توجہ میرے وال میرا چند ادھر میرا مکھن میرے وال میرا چند پلیز
جڑے ویلے اللہ جاندا لاہوریوں خوش کر دیندے ہو جتھے میں جانا تے مسجد بھر دیندے ہو میرے چنوں جنہیں نوجوان آئے جے اللہ جاندا ہے حضور دے نوکر آئے نے کملی والے محبوب دے غلام آئے نے کی نام سی خلیل احمد بیٹو صاحب اور دوست احباب انہاں دے سارے عزیز جڑے مسجد دے اندر خدمت کر دے بڑی قسمت والے لوگ نے جڑے ایڈا سونا گھر بنایا ہے ہن ایک مکان ہور خرید لو تہاڈی مسجد چھوٹی پی گئی ہے پرونے بہتے آ گئے نے ہاں جی انشاءاللہ ایک مکان اور لو جدو لے لو پہلا جمعہ میں پڑھاواں گا انشاءاللہ اللہ جاندا جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والے پر بیانے تے نہیں پڑھاونا جدو لو گے بھلا کو بھی بیانہ ہو گیا تے آ جاؤ جدو امام عالی مقام دے نانا پاک مینوں خوشی بڑی ہوندی ہے جدو مسجد بھری ہوے اللہ دا گھر آباد ہونا چاہیدا وے جننے نوجوان آئے نے پترو میں تانوں آئی سلوٹ یو کہنا آئی لائک یو آئی مس یو او میرے چنو تسی آئے جے مسجد بھری ہے میں تانوں سلوٹ مارنا تسی اللہ دے گھر چ آئے جے مینوں بڑی خوشی ہے تایا اج ویکھ سارے منڈے منڈے آئے مسجد تے ہیں اے دی محبت ہے نا دین دی اللہ انہاں بچیاں نو اس مسجد دا خادم بنا دے اے آن والے دور چ انہاں ہی مسجد آباد کرنیاں نے اور میں دعا کرنا اس مسجد نو اللہ 3-4 منزلاں بنا دے اور لوگ جناب جی گلی چ مرکز بنا دن دین دا اللہ ایتھے دین دا کام لوے اور مینوں خوشی ویسے ہے بیٹو صاحب مینوں قصور دے لگ دے ہاں یہ بیٹو بہت قصور دے ہی نہیں اللہ عمر چ برکت پائے جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو ذرا توجہ میرے ول میرے نبی دی ولادت دا ذکر ہو رہا ذرا توجہ میرے ول کملی والے محبوب نو ماننے والو عرض کرنا چاہ رہا میں مرزے کانے دا نام لئیے لوکی لانتاں پاؤندے نے میرے نبی دا نام لئیے 40 نیکیاں مل جاندیاں نے مرزے کانے نو لوکی مرزا کہہ کے کہندے نے کانا کہندے نے کی کہندے نے دجال کہندے نے میرے نبی دا نام دشمن بھی لوے تعریفاں بیان ہوندیاں نے کیویں ہوندیاں نے سناواں بابا جی دا اسمان کہندے نو نام محمد دا جدوں لئیے 40 نیکیاں مل سرکار وچوں جزا موندیاں ساریاں ایک ہون تیر جدا ہونا نہ چان پیار وچوں ہون محل محبت دی جپی گوڑی جدا ہونا نہ چان پیار وچوں مدنی محمد دا نام سونا اساں پر کے آئی سارے سنسار وچوں اللہ جاندا ہے حضور دا نام لئیے سینے ٹھنڈا پہندیاں نے اور نیکیاں ملدیاں ہاں جی حضور دے نام دی برکت ہی بڑی جڑے والے اللہ جاندا کملی والے دے ویڑے دیاں گلاں کریے میں آمنہ دے ویڑے وچ لے چلا اللہ حضور دے ویڑے دیاں کر لئیے خدو کملی والے محبوب دی آمد آمدے حضور مدنی کریم آقا دی آمد آمدے تیرے میرے مدنی کریم رستہ پیدا آئے ربی الاول دا پاک مہینہ دن سوار دا سی ویلا سرگی دا سی تے مرشد آ رہا رب دی مرضی دا سی پانی پیے پن کے مرشد پھڑیے چن کے اللہ نے کیا سونیا تینو پیدا کرن تو بعد ہدایت والی مور جڑی ہے تیرے تے لگ جائے گی جڑا تینو منے گا وہی ہدایت تک پہنچے گا جڑا تیرے تک نہیں پہنچے گا ہدایت تک نہیں پہنچے گا او دا نام ہدایت ضرور ہو سکدا وے پر ہدایت او دے لاگوں نہیں لنگے گی وجہ او دے لاگے ہی ہدایت ہونی ہے جڑا کملی والے دے قریب آئے گا ہدایت او دی قسمت
زندہ بس بھی پورے جلسے چ ہوں پابندی دے نعرے تے کوئی بندہ نعرہ نہ مارے، بس میرا چند نے مار لیا، ہن مینوں تقریر کرن دو ذرا توجہ، جڑے والے اللہ جاندا توجہ میرے وال بیٹا نیچے بیٹھ کے بناؤ ویڈیو، ہدو امام عالم مقام دینا انہاں پاک نو ماننے والو، سلوٹ مارنا تاڑے جذبے نو، تسی جڑ جڑ کے بیٹھے جے، گرمی چ بیٹھے جے، اللہ حیاتیاں مانو ذرا توجہ میرے وال، ہدو امام عالم مقام دینا انہاں پاک نو ماننے والو، میرے نبی کریم دی آمد اجے سونا دنیا تے آیا نہیں، سردار عبدالمطلب نو لوکاں نے شکایتاں لائیاں، تیری بہو بیوائے تشموہاں لگان دیئے، تیری بیٹی جناب جی بہو جڑی ہے بیوائے عبداللہ دی بیوی اے خشموہاں لگان دیئے، حساں ویکے آوے او دے کول خزاں طرح دیاں خشموہاں دیاں نہیں، سردار عبدالمطلب دے کول بیویاں شکایتاں لے کے گئیاں نہیں، مرد شکایتاں لے کے گئے نہیں، کہ عرب دے رواج دے مطابق بھی اس دور اندر عورتاں بیوہ خشبو نہیں سی لاندیاں، ہاں کہ کسے نو خشبو نہ آوے، آج پاکستان دیاں بیویاں جنہ چکر ویاواں تے ساریاں سرکی پوڈر لا کے پوری جانج معطر نہ کرنے انہاں نو روٹی نہیں لنگ دی، ساڑیاں جنہ چر ساریاں معطر ہو نا ہیں لش پش ویاہ ایک دا ہوندا ہے تے تیار ساریاں ہوندیاں، ہاں جی ویاہ ایک دا ہوندا ہے، جائز او دے واسطے ہے صرف، یہ ساریاں سرکی پوڈر منڈورا دا سرما پا کے جناب کھلو جاندیاں نے پھول سٹن مار دیاں نے پھول لینج چلا چلا کے، سچی گل ہے، حاجی بھی لنگ رہے ہوندے نے، نمازی بھی وچوں لنگ رہے ہوندے نے، عاشق رسول بھی لنگ رہے ہوندے نے، محب رسول بھی وچوں لنگ رہے ہوندے، ایک دے منہ نہیں پھٹدا کہ پرا منہ کر لو محمد عربی دے غلام لنگن دے، ایک دے منہ نہیں نکلے، تایا کدی نکلے کہ دے منہ کدی نہیں نکلے، کوئی نہیں نکلے، ہوں جی نعرے جنہیں مرضی مروالو، غلامی رسول میں موت بھی قبول ہے، جو نہ عشق مصطفیٰ زندگی، عرب دے دور دے اندر اجے حضور نبوت دا اعلان نہیں کیتا، سونا تے ماں دے پیٹ اندر ہے، تے عرب دے لوگ بھی عورت نو بیوہ نو خشبو لا کے باہر نکلن دیں دے، تے آجی از مسلمان شریعت مصطفیٰ نو من کے بھی یہ کچھ کرن دے، تے گلہ بڑیاں پار جڑیاں کرنے اسی، شموہ لاؤندے میں اپنی پہنوں نو کہاں گا میں کوئی موضوع بیان کرا وچ میں معاشرہ ضرور رکھ دا ہوں، معاشرہ درست ہوئے گا تے اسلام اگے پھیلے گا، ہاں جی جتھوں لنگ تانو لوکی ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، مگر کر دے نہیں، کہن دے نے اے میری بیٹی بہو بھی بڑی نیک سورے دے گل نہیں پئی، کہندی ابو جی میں خشبو نہیں لاؤں دی، مینوں رب کعبہ دی قسم ہے جس کعبے دیاں چابیاں تاڑے کول نہیں، میں خشبو کدی نہیں لائی، تے میں چلے پاؤنی ہے خشبو میرا سہاگ لٹیا گیا وے، ایتھے چن منور صورتاں دیندے قبری پاں، ایتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نہیں لتا چاں، ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹاؤ، کلا جاندہ پتہ نہیں کیڑے سہاگ گجڑ جانا میں، سردار عبدالمطلب دا پتر سیدنا عبداللہ حضور دے والد محترم دنیا تو چلے گئے نہیں، شکم مادر چ کملی والا ہے، اما جان کہہ دیاں نے ابو جی میں خشبو کدی نہیں لائی، بیٹا خشبواں آندیاں نے تے آندیاں بھی ولیاں نے، نہ فلسطین دیئے نہ یمن دیئے نہ شام دیئے نہ عراق دیئے نہ کسے دیئے نہ فلسطین دیئے، اے میری بیٹی خشبواں ولیاں ہوندیاں نے تے انوکھیاں ہوندیاں نے، ہاں ابو جی خشبواں تے واقعہ مینوں بھی پتہ میرے کول ہوندیاں نے، بیٹا پھر کتھوں ہوندیاں نے، ابو جی ایک گل میں جاننی ہے، جس دن دا بچہ شکم مادر چایا میرے کول خشبواں ہی آندیاں رہندیاں نے، میرے کول خشبواں آندیاں رہندیاں نے، اللہ جاندا میں انج کہنا ہونا ماں اے تے او نبی ہے اجے ماں دے پیٹ اندر آیا ہے تے خشبواں آندیاں نے، اے تے او سونا ہے جتھوں لنگ جائے گا نبی نیانو راہ پوچھن دی لوڑ نہیں رہے گی، عبداللہ تو نبی ناویں عبداللہ بن ام مکتوم صحابی ہے، تینوں نبی پاک نو ملنا ہوئے تے کی کرنا ہے، کہندا میں اور کچھ نہیں کردا، میں
میں مٹی سونگ لینا میں مینوں مٹی دس دیندی ادھروں فاطمہ دا بابا حسین دا نانا گزر کے گیا ہے، ادھروں محمد عربی گزر کے گیا ہے۔ اللہ جاندا میں جو کہنا ہونا ہے نبی عالم نشرا دا سینہ تیرا اتر پسینہ، عالم نشرا دا سینہ تیرا اتر پسینہ، عالم نشرا دا سینہ تیرا اتر پسینہ، ویکھ کے خوشبو تیری، ویکھ کے خوشبو تیری مستے پھلانو چڑے میرے کملی والے آشاہ، سو جا کڑی دی کڑی نبی سونیا کریمہ تیرے در یتیمہ، تیرے ویکھنے نو خلقت بوئے تے کھڑے میرے کملی والے آوے، سو جا کڑی دے کڑی گل سونے دی من لے، مرشد مدنی نو من لے، راہبر مدنی نو من لے، مرشد مدنی نو من لے، کائنات چ 1 کروڑ روپیہ انعام دواں گا، میرا چیلنج ہے پوری دنیا دے مسلماناں نو 1 کروڑ روپیہ انعام دواں گا، نہ جس دیکھ لو 10 ملین بندا ہے، 1 ملین چ 10 لاکھ ہوندا ہے، میں 1 کروڑ انعام دواں گا، کوئی مائی دا لال لکھ کے دے میرے مرشد دا ظاہر بھی پا کے باطن بھی پا کے ناصر مدنی 1 کروڑ انہوں دے دوے گا، اسی لکھ کے دے لی تیارا میرے محمد دا ظاہر بھی پا کے میرے مرشد دا باطن بھی پا کے، کوئی مائی دا لال آئے پاکستان نہیں پوری دنیا دے مسلمانوں کہوں راہ پر انو منو جدا قول بھی پاک ہے جدا فعل بھی پاک ہے۔ کائنات چ بلال عزیزی صاحب تو عیسائی والوں آئے، میں اینے علماء دی موجودگی چ گل کر لگا لاہوریو لکھ لو، کائنات چ جڈا مرضی نیک ہوئے انسان، میں کہنا جننے بندے بیٹھے ہونا تاڑے جدے جدے نال پیار ہے وہ تاڑی نظر چ بڑے پاک نے، بڑے پاک، میں انہوں پاک سمجھنا اچا سمجھنا ہے، پر جدوں گل آئے گی نا مرشد دی راہ پر دی تے راہ پر انہوں منی دائے جنہوں اور کوئی دنیا چراہ دسن والا نہ ہوئے، جنہوں دنیا چراہ دسن والا ہوئے میں انہوں راہ پر نہیں ماندا، راہ پر کامل ایک ہی ہے جنہوں راہ دسن والا عرش والا ہے، بس باقی سارے انہوں راہ زمین تو لب دینے تے محمد عربی نو راہ عرش والا رب دستا ہے۔ ہاں جی ساڑی محبت دا معیار ویکھو، توجہ بھی توجہ بچے، حضور نو راہ پر منو، اچھا بھی کلمہ پڑھ کے دسو اینے بیٹھے جے نبی پاک صلی اللہ علیہ وسلم چ کوئی چیز دی تھوڑ ہو سکتی، جیڑا سمجھے اوہی پاسے جاندہ ہے نا، حضور تو بعد نہ کسے بیعت دی ضرورت ہے نہ کسے دے لڑ لگن دی ضرورت ہے، چلیو ایہی تے مرزیاں نے رولا پایا ہے کہ نبی محمد تو بعد کسے دے لڑ لگنا ضروری ہے، کیویں ضروری ہے، چلیا اللہ نے اپنے نبی نو آخری نبی بنایا ہے، اللہ نے کیا سونیا تیرے تو بعد جیڑا کسے دے لڑ لگے گا وہ میرا نہیں ہوئے گا، تیرے مگر لگنا پاؤ پاویں 1.25 لاکھ نبی ہوئے معراج دی رات انہاں نوں بھی تیرا لڑ پھڑنا پے گا، جدو نبی حضور دے پیچھے نے تے اسی تسی کی شے ہو سکتے، ہاں ٹھنڈ پہ گئی تسا کیڑا نقص نبی وچ ڈیٹھا تے نسبت نبیوں توڑی، نسبت توڑ مدینے والوں تے ہوراں دے ول جوڑی، ہاں اے پینٹو تانوں کی چمونے لڑے نے تھلے ہوتے ساری مسجد ہن تسی خراب کرو گے تے سائڈ تے رستہ کرو،
گفتگو سنیا کرو دھیان نال، اللہ جاندا توجہ میرے وال۔ اج وعدہ کرو بولو مصطفیٰ چ کسے چیز دا کوئی نقص ہو سکدا؟ نبی پاک نے کوئی کمی چھڈی تے چلیو جدو دا ہولی پروفٹ پیس بی اپون ہم، جدو تسی میٹرک دا ایک لیسن پڑھدے ہوندے سو انگلش دا، ایتھے منڈے پڑھے لکھے بیٹھے نے، مینوں دسو کہ اوتھے تسی یہ کہندے ہو کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کوئی رسمی تعلیم نہ رکھتے تھے بلکہ تمام رسم و رواج کو ختم کرنے کے لیے آئے؟ جب یہ لڑکے انگلش کے ایک لیسن میں پڑھ لیتے ہیں تو بھائی بڑے ہو کر تمہارا دماغ کہاں جاتا ہے؟ اس میں کیا توڑی بھر دی جاتی ہے؟ بتاؤ کہ بعد میں تم کہتے نہیں مجھے ضرورت ہے کسی کا لڑ پکڑنے کی۔ اللہ نے کہا ہے میرے نبی کی ختم نبوت قیامت تک زندہ ہے، جس کو رہنمائی کی ضرورت ہو میرے یار سے رابطہ کرے۔ بس رولی نبیڑتے نے اللہ نے۔ اچھا بھی جے بندہ بندے دا لڑ پھڑن واسطے تیار ہوئے نا تے پھر میرے سجنوں پھر ساری دنیا ایک دا لڑ پھڑے، کیونکہ اسلام تصور ایک دی اقتدا ہے۔ ہن مثال ایک مسجد کنے مولوی نے؟ ایک نماز پڑھاوندا ہے کہ پانچ؟ ایک امام تے سارے پیچھے اللہ اکبر، بلکہ کئی نمازی ایڈے امترے پاویں مولوی نے نام ہی بولن پھر بھی آندے نے پیچھے اس امام دے اللہ اکبر، حالانکہ انہوں نے یہ چاہیے وا کہ میں اتنا بولدا نہیں ہوں پر پیچھے اس امام دے اللہ اکبر۔ کیوں جی؟ کہنا نیت تو انہوں نے یہ کرنی چاہیے پر وہ بھی پیچھے کھلو جاندے۔ میں ایک بابے نے کہا بھی اپنی ماں مسجد کی چگلی نہ کریا کر، میں تو دے مگر پڑھنا اے میں کرنی بھی ہے تو پڑھنی بھی ہے۔ میں ٹھیک ہے، میں بابا تیرا جیب فلسفہ ہے ہاں کرنی بھی ہے تو پڑھنی بھی نہ، جدے مگر پڑھنی ہو دی چگلی نہیں کر۔ توجہ بھی بچے گلا نہ کریا کرو، گفتگو سن۔ جڑے والے اللہ جاندا ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے۔ میری امام عالم مقام دے نانا پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، سونا دنیا تے آیا وے میں گل سمجھا رہا سا۔ میرے نبی کریم نبی آئے نے دنیا تے اس دن سنوار دے تے جلے دائیاں قریب بیٹھیاں نے کملی والے محبوب دی آمد ہو گئی ہے۔ میرے نبی کریم نے اپنا جسم پاک زمین تے لے کے آندا، جدو جسد پاک زمین نہ لگا وے دائیاں قریب بیٹھیاں نے عرب دے تاجدار دے بارے تاریخ لکھ دیئے، بچہ پیدا ہوئے دے کو سمیل آندی ہے، دائیاں دیاں محمد مصطفیٰ کو کوئی سمیل نہیں آندی سی۔ حضور دا جسم اللہ نے پاک بنایا ہے، مجسمہ برکات مصطفیٰ، اور میں صدقے جاواں جدی اسی تابعہ داری کرنے اللہ نے شان کتنا اونچا بخشیا ہے کوئی مائی دا لال جڑا کہے کہ میرے مرشد دا بچپن بھی پاک ہے؟ کون جی کہہ سکتا؟ بچپن جے بچے نانگ تڑنگ پجے پھر دینے، کمیز بھی لاتی شلوار بھی لاتی پجے پھرے نہون لگ پے، جتے مرضی مٹی دی ٹھیری تے بارش پوے کیسی لین لگ پیندے۔ کیوں جی نکے نکے بچے انج کر تے اللہ نے اپنے محبوب نو کیوں پیدا ہویا تے حضور دی آخر دن تک نبی پاک دے جسم تے کسے غیر دی نظر نہیں پئی۔ اتنا شان دیتا اللہ نے اپنے محبوب دی انی حفاظت کی تھی۔ اچھا پھر ایک قرآن دی ایت ایویں نہیں بنی، ایویں نہیں کیا لعمرکا سونے مینوں تیری ساری عمر دی قسم ہے۔ لئی تانوں 1 لاکھ روپیہ میں نام دینا، کوئی بندہ اٹھ کے کہے میں اپنے بھرا دی ساری عمر دی قسم دے، بھرا کیڈا قریبی رشتہ ہے، بندہ نہ رل کے جمیا ہوں، 1 لاکھ روپیہ نام دینا کہ پورا پیدا ہون تو لے کے 20 سال دا ہو گیا، 30 دا ہو گیا، 40 دا، انہیں آج تک کوئی ہیرا پھیری نہیں کیتی، 40 سال یا 35 سال یا 20 سال 25 سال میں دی قسم دینا نہیں دے سکتا۔ لاکھ روپیے پہلے پاویں دے دے بھی مولوی کو لاکھ دے چڑھا، پر میں وہ دے بھی 2 گواہ مانگ لینے نے، تے جنہ 2 گواہی دینی میں انہوں دے بھی 2 مانگ لینے نے، تے پھر آپ ہی پیسے میرے کو رہنے آندہ نہ دین والی گل کیتی سی۔ وہ پتر گل اصل وہ آ کہ ہے ہی کوئی نہیں تے لوے گا کون؟ قسم دے ہی کوئی نہیں سکتا کہے دی، میں انہیں مجمع دی نہیں دے سکتا، پتہ نہیں جتی کدی بجنی کدی نہیں بجنی ہے، مسیح تے بیٹھے اہی تے جتی دی قسم نہیں دے سکتے۔ اللہ اج ہاتھ کھڑا کر کے وعدہ کرو کہ اگر کائنات چ کسی نو دسنا ہے تے ایک کوئی لفظ دسنا ہے کہ میرا مرشد حسین دا نانا ہے۔
میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے میرا ہادی میرا مرشد سب نے کہنا ہے حسنین دا پتر بیٹھ جا نیچے بیٹھ جا پتر کھوتا کٹی گو نائی کڈا امترا جی نے تیری انج دی کٹنگ بنائی وہ کڈا امترا نائی ہے ایک وہ نکا جا بال پھر منہ چونسے آمد دی گڑک طرح نکل ہوں نہ انج دی کٹنگ کرایا کرو چنو میرے پتروں نہ کریا کرو اوہ میری سونی مکھنو اوہ یاتیاں مان اوہ میرے چنو سونی کٹنگ کرایا کرو سونی تے سونے بن کے ریا کرو ایس بچے نے جڑی کٹنگ کرائی ہے نا جد تک کہ بچہ روے گا نا اس حالت یہ دے باپ نو بھی گناہ ملتا رہنا یہ دی ماں نو بھی ملتا رہنا یہ لکھ لو بچہ جد تک بالغ نہیں ہوندا وہ دی تربیت دا ذمہ کدے تے ماں باپ نو بھی پوچھو تے جے نائی نے انہوں کیا ہے نا بھی یہ ڈیزائن نواں آیا تے نائی دے بھی گناہ لکھیا جانا ہے ہاں جی نائی بھی پڑھیا جانا بارس پڑھیا جانا نائی بھی تایا کی نا تیرا تایا تایا دا کی نا ہے تایا علی محمد پڑھیا جانا انہوں نے پکی گل ہے اینے بیٹھے نے میرے تائے بزرگ جنہیں بیلی میں سچیاں گلاں کرن دا دیئے میں نبی پاک دی شان بھی بیان کرنا تے نال لوکانوں کہنا اپنا کردار بھی ٹھیک کر لو نہیں تو میں کلی شان بیان کرنی ہوئے میں انہوں بیان کر کے گاں جانا میں صرف تانوں نال نال سمجھانا ہے تے تاکہ ویرو پر ایتھے ہن سمجھائیے کنوں ماں بھی انی دھی بھی انی انا ہے جوائی تے رب نے سانوں بھاگ لایا گو نو بھی انی آئی سارا ٹبر ہی انیا ہوندا تے سمجھاوے کنوں بندہ ہاں جی جنوں ویکھو اللہ جاندا سارا ٹبر ہی انجدا جدھر تور پوے ہو کچھ اج وعدہ کرو جیڑا تانوں رستے چ پوچھے تیرا رب کون ہے تے انہوں کمی میرا رب روے جدا ظاہر بھی پاک ہے جدا باطن بھی پاک ہے ہاں جی ایک دفعہ تیرے وال ویکھے گا ضرور کہ وہ کیڑی ہستی ہے جدا ظاہر بھی پاک ہے جدا باطن بھی پاک ہے انہوں پھر سینہ تان کے کمی وہ ہستی محمد مصطفیٰ ہے اچھا گل سنو میاں محمد بخش جا رہے سن سفر تے رستے چ زیزی صاحب گجران دا بابا سی میاں محمد بخش کھڑی شریف تے میاں صاحب نو ایک بی بی پوچھن لگی وے پت تو محمد ہے سنو لوکو انہوں لوگ پیر کہندے نے تو پیر دا بھی کی عقیدہ لفظ سنیا جے جدو مائی نے کہا وے پت تو محمد ہے تے پھر اپنے آپ نہ پتہ کی کیا کہندے نے اماں میں محمد ٹھگ محمد میں محمد چور جدا لوکی کلمہ پڑھ دے او محمد ہور دسنا اے چاہنا ہے بندہ ولی اللہ بھی بن جائے پر ظاہر باطن پاک ہو سکدا کوئی نہ کوئی غلطی ضرور ہو جاندی ہے اے ذہن بنا لو اپنے بچیاں دا کہ پوری دنیا چ اگر آئیڈیل سٹیٹس اور کاپی کرنا ہے تو او حسین دا نانا ہے جدا غصہ بھی شریعت ہے جدا مسکرانا بھی شریعت ہے ایک صحابی نبی پاک دی ہر گل لکھدا سی تو ایک صحابی نے غصہ کیتا تو انہوں پتہ کی کیا کہن لگا یار ہر گل نہ لکھیا کر نبی پاک کس ٹائم غصے چ بھی ہوندے نے تو ہر گل لکھی جانا بندے وچ کالی طبیعت دے بھی ہوندے نے نا اچھی بولو جویں ساڈے پاکستان چ اللہ بخشے ایک عمران خان نیازی ہوندا سی ایک شیخ رشید ہوندا سی تے جدوں سعد رفیق دا دور ہوندا سی نا ادو ٹریناں وجدیاں ہوندیاں سی تے اللہ بخشے عمران نیازی عرف یو ٹرن او جناب اعلیٰ او اللہ بخشے اللہ بخشے او ہوندا سی تو آندا ہوندا سی یہ استعفیٰ دے دے یہ وزیر استعفیٰ دے دے یہ استعفیٰ دے دے یہ ٹرین لگ گئی یہ استعفیٰ دے دے تو ہن تیرے کول اسی کی منگیے ہاں جی کل 70 بندے شہید ہو گئے ٹرین چ 70 بندے شہید ہو گئے کنے زخمی آج پھر شکارپور جناب ہو گیا حادثہ بزرگ دسند ہے میں تو سارا دن ٹی وی نہیں ویکھیا میں بیزی بڑا سا تو میں جنہیں بیٹھے ہو لفظ ذرا تانوں پوچھنا چاہنا ہے کہ پاکستان چ پائی 2 قانون نے
جدو نواز شریف دی حکومت سی ادو سارے استعفے مانگتے سی تے ہن امیر المومنین دی حکومت ہے تو ہن سسری وقت ستے نے ہاں جی ہن کوئی کسے کو کوئی استعفا نہیں ہن کو مانگدا ہے ہن صرف ایک کو گل کہندے اینو ٹائم دو اینو ٹائم دو ہیں ٹائم دو تے صابن دی گاچی ایڈی کو ہو گئی ایک کرا نہائیے لیٹرین ڈگ پیندی ہے اللہ جاندا میں حیران اینی مہنگائی پر ایک گل لکھ لو میرے بچوں ایک حکومت زبان دی پکی ہوندی نا تے بستی دی نہیں سی ہونی اس زبان دا پکا نہیں نکلیا ہاں جی انہیں جنیاں گلاں کئیاں ایک تے بھی نہیں پورا اتریا ایک پوری کیتی سو نسوار مہنگی کر دیتی سو ہاں جی اللہ جاندہ رہا توجہ میرے وال جدو امام عالی مقام دینا نا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو مبرے صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے ہو وہ میرے بچے گرین شرٹ ذرا تیان کرو چان ادھر میری من ہوئے میرا چان میری من توجہ میرے وال امام الانبیاء دا کلمہ پڑھنے والو لال شرٹ تیان کر میرے وال پتر میں تیرے وال ویخدہ پیا توجہ میرے وال میں ویخدہ پیا تانو تیان میرے وال حلولے کملی والے محبوب دنیا تے آئے نہیں مامنا نے ویکیا جدو دائیاں کڑیاں نے دائیاں تو بچے لکائے نہیں جاندے تو گورے بھی ویکے تو کالے بھی ویکے تو اولا بھی ویکے تو عربہ بھی ویکے تو اجمی بھی ویکے تو عربی بھی ویکے میران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے گورے بھی ویکے تو کالے بھی ویکے دائیاں تو بچے لکائے نہیں جاندے دائیاں تو بچے چھپائے نہیں جاندے حضور دی ماں کہن دیئے نہیں دائیوں میرے لال جیسا ویکیا جے کہن دی آمنا جو کچھ ویکیا تیرے بچڑے چی ویکے آئے ہو جیا بچہ آسانی ویکھیا تو آواز آئی ویکھ دیاں کیویں نہ اے ہو جی ویکھن والی پہلے بنائی ہے نہ اے ہو جیا حسن پہلے بنایا ہے ترجمہ انج کر لوانا ماں آمنا سامنے کھڑیاں نے جدو دوستا حضور نہ بنجی مکھڑاؤ دائیاں تک دیاں پیاں نے ترجمہ انج کر لئیے ارسلنا کا شاہدم و مبشرم و نذیرا وداعیا الاللہ باذنہ و سراجا منیرا قرآن کہندہ علم نشرح لک صدرک و وضعنا عنک وزرک اللذی انقضا ظہرک ورفعنا لک ذکرک کتے خالق دا قرآن دا سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرامی الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین لقد من اللہ علی المؤمنین لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وان
انک لعلی خلق عظیم۔ کہتے خالق نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ کہتے خالق نے فرمایا طٰہٰ ما انزلنا الیک القرآن لتشقی۔ کتے خالق نے فرمایا فالضحیٰ واللیل اذا سجی ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ کتے بے نیاز نے فرمایا اپنے نبی دی شان چ تبت یدا ابی لہب وتب۔ کتے بے نیاز نے فرمایا انا آتینک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ کتے بے نیاز نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ کتے بے نیاز نے فرمایا یا ایھا المدثر قم فانذر۔ کتے بے نیاز نے فرمایا اپنے نبی دی میرا دی بدر دعویٰ کیا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ کتے بے نیاز نے اپنے نبی دی شان چینج فرمایا لفظ سنو ذرا تیانا نزلا علی محمد وہو الحق۔ کتے بے نیاز نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ۔ کتے بے نیاز نے فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کتے بے نیاز نے فرمایا اپنے نبی دی شان دے اندر لوگو ذرا سمجھو دھیان نال قرآن کہندا میں کولوں نہیں پڑھ رہا والتینی والزیتونی وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ کتے بے نیاز نے فرمایا اللہ خالق عدیل اج میں تیری گل ویا جانی ہے ذرا لفظ سنی دھیان دے نال کہندا سی میری مسجد دی تاریخ بن جایا جے تقریر دی۔ بے نیاز نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ واہ بے نیاز تا اپنے حبیب دی کیویں شان بیان کیتی۔ میرے مولا کریم نو ماننے والوں پتر لفظ سننے نے میرے قریب بیٹھا میں رکھ بھی دینا ہوں ادھر لفظ سننے نے چپ کر کے گفتگو سن۔ امام الانبیاء نو ماننے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں میرے مبرے صادق نبی دا ذکر ہو رہا ہے ہن میں ترجمہ کر لگا پوری مسجد سبحان اللہ نہ گونجے جدوں میں اشارہ کرنا ہے اللہ جاندا مل کے پڑھنا پیار نال دساں کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان ہے کڈی اچھی شان ہے
کڈے اچ شان آپ دی تعریف وچ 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 دساں کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف سب کو سبحان اللہ ذرا رل کے پیار نہ کہنا سبحان آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف وچ سارا ہی قرآن کھاٹی کے تو ایک جیڑا مرضی سپارا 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 کھاٹی کے تو ایک جیڑا مرضی سپارا قسم خدا دی سانو سب نال پیارا کالیاں زلفاں والا دکھی دلاں دا سہارا کالیاں زلفاں والا دکھی دلاں دا مل کے کالیاں زلفاں والا دکھی دلاں دا قسم خدا دی سانو سب نال اللہ جاندہ کملی والے دی شان وچ میں نعت پڑھاؤں قرآن پڑھا ضرور آؤندا ذرا توجہ میرے وال کملی والے نو ماننے والو میں پوچھ دا پلک دے تاریانو دنیا سو گئی تسی کیوں جاگ دے جے چمک چمک بنی زینت اسمان دی جے چانک چانک نظراں تھلے کی مار دے جے مینوں پلک دے تاریاں جواب دیتا ساڈی پہ ذرا نہ جان دیے واس چلے چونگی وے تے آ جائیے واس چلے بیٹوں والی مسجد وچ آ جائیے جتھوں واز قرآن دی آمدیے اللہ جاندہ ہے تھکے تے نہیں منگیائی دی چاہ ساری ہے ہجے اور آئے گی ہاں جی اللہ تاڑی برکت دے توجہ میرے وال اینے پیڑ یار بیلی متر آئے جے جیڑے والے حضور دی محبت ہے جنہیں بیٹھے ادھر اللہ پر سنو میرے بچوں میرے دوستوں جدو حضور دا مکھڑا تکیا دائیاں اچھا بھی اونا تو کوئی حسن چھپا سکتا ہے بیٹا توجہ میرے حال چھوڑ موبائل جیب چھپالا چان تینو خون دی مڑکے ڈریپ لگنی یہ موبائل جیڑا بھی یوز کردا ہے آتا ہے دا رنگ ویلو جے چمکدا ہے ادھر ویکھ لو جنے بزرگ بندے بیٹھے نے نا او بزرگاں دا رنگ جے چمکدا ہے ایتھے اور ایک تایا بیٹھا ادھر چمکدا ہے اے جنے تایا تے تسی کیمرہ مروا لو چہرے چمکدے نے وجہ کی یہ بچپن چ موبائل نہیں سی چلاؤں دے آ منڈے ویلو موبائل چلاؤں دے نے تے انج لگدا جویں تازہ تازہ چونسے آمب ورگی تصویر لوا کے کھٹا رنگ پیلا سچی گل آگاں ویکھ لو سردی آ رہی ہے منڈیاں نے کریماں تھپڑیاں نے 2-3 مہینے تے پھر 3 مہینے بعد نتیجہ پتہ کی نکلنا منہ امریکن ہونا تون فریکن ہونا سچی گل یہ کچھ اوے چلیا رنگاں چ عزت ہوندی نا بلال نو کسے نہیں پوچھنا رنگ چ عزت نہیں کملی والے دی غلامی چ عزت ہے ایک گل میری گل اچھی اج بچیو جدو تسی کوئی سونی شے ویکھو نا رکشے مگر بیٹھی تے او دے ول ویکھ کے ٹرک چ نہ وجیا کرو میں تانوں نسخہ دسدا توجہ بھئی توجہ میاں صاحب جا رہے سن
تے میاں صاحب دے نال انہاں دا ایک مرید بھی سی تے دوویں جا رہے سن تے مرید نے کانی جی اکھ کر کے کسے بی بی وال ویکھیا تے میاں صاحب پھر پنجابی چ ماہر سن تے نظر پی گئی تے پھر پتہ کی کہندے نے سنو دھیان نال اللہ والا وہ ہوندا جڑا بیبیاں دے متھے نہ لگے بگانی بیبی نو اپنے کول نہ بہن دے بگانی بیبی کول اپنے پیر نہ کٹاوے لتاں نہ کٹاوے بگانی بیبی نو کول نہ بائے اے چوڑیاں والے آ کپڑے والے اللہ جاندا اے منڈے دکاناں تے ایڈے امترے ہو گئے نے سارے ڈیزائن وکھاؤن گے کوئی پسند نہ آؤ تو انہوں جان لگا آکھن گے آپی جی آپ واٹس ایپ نمبر دے دیں ہم آپ کو سینڈ کر دیں گے دیکھو ہن دسو اے بے ہدایتیں نہ ہون وہ نمبر منگن دا طریقہ کی کڈیا ہے نا آپ کو ہم ڈیزائن سینڈ کر دیں گے کوئی ہو رہا ہے کہ نہیں بولو تے سے وہ چلیا تو دکانہ تے کھلو کے تے کسی دی پی پہن دا نمبر منگے گا وہ دے دے گی 10 قیامت نو حضور دے سامنے کیڑا منہ لے کے پیش ہوں تیرے نبی نے تے کافر دی تھی دا سر کجے میاں صاحب جا رہے ذرا سنیا جے دھیان جڑا بچہ نال سی نا انہیں لڑکی وال 2-3 وراں ویکھیا نا لڑکی بڑی سونی سی تے کشمیر دا علاقہ تانوں پتہ ادھر حسن بڑا ہے جدوں ویکھیا نا انہیں ہیندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی اس سونے دا عاشق ہو جا وہ جس صورت بنائی اس سونے دا عاشق ہو جا جیسے صورت اچھی بولو جیسے صورت اے تیری میری شکل کنے بنائی ہے اچھی بولو تے اللہ دے عاشق بنو نا وہ دے نال محبت پاؤ نا بندہ بندے نال محبت پا کے کی بابا بلہ قصوری بابا بلے شاہ قصوری بڑی سونی گل کر گیا چن اوے مکھن تین مارنا ہی ہن لتر تو ادوں دا بڑا تنگ بیٹھا تیری کانے چ جان ہے ہن میں تیرا کرنا لاج تو بڑا اکلو پیدل ہے میں تیرا کرنا لاج تیری واری ہونا تے بس ہاں جی صحیح تایا اینو بڑے چوائی لڑن دئی ادوں دی اللہ جاندا توجہ میرے وال ذرا امام الانبیاء نو ماننے والو ہن صحیح ہو جائے گا میں دے وال دوالے ہو گیا میں دے جویں حکومت غریباں دے دوالے ہوئی ہے ذرا توجہ میرے وال ایمان تازہ وے اللہ راضی ہوئے جلے کملی والے محبوب نو دائیاں نے ویکھیا کہندیاں نے میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا پکڑا ویکھا تے کٹ جے دکڑاؤ دلارا ہوے سکڑاؤ تھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چن کواں انصاف نہیں میں چن کواں انصاف نہیں میں چن کواں انصاف نہیں چندا تے چہرہ صاف نہیں چن آپ بھکھا دید داؤ پج لا کے آندا عید داؤ اے چانو پجدا کون ہے مرندی نیویں تون ہے اے تے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں ایک وار جس نے تکیا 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 مڑ کے نہ اٹھ سکیا جا پوچھ جا کے حبشی بلال جس ڈٹھائی آمنہ دے لالو بس بس نعرے نہیں گفتگو میری سننی جدو حضور نو تکیا تے ماں نے اگوں ویکھیا تے دائیاں نے اگوں کی کیا ہر گل دا کوئی نہ کوئی الامیہ ہوندا ہے کسے چیز نو بھی بندہ ویکھ کے تے آخری لفظ کہندا ہے یار اے دے ورگا میں زمانے تے نہیں ویکھیا انہاں جدو ویکھیا تے کہندیاں مصور نے بس انتہا کر سٹی مثال ہے مراد چ ٹائل لگی ہے میں کہ یار مستری نے کھیر کر دیتی تے او جنوں میں کہوں کھیر کرتی ہے کوئی ادو چنگا مستری آؤ تے او سونی لائے گا نا بندہ بندے دی تعریف کرے نا تے کسی گل نہ کردا ہے نا اچھی بولو کہ گل نہ کردا ہے نا ذرا لفظ سنیا جے جیڑ والے کملی والے محبوب نو دائیاں دیکھیا حسن پھر چمکدا لاٹاں پیا ماردا سی اور ایک گل دساں کملی والے دا حسن پتہ کی سی حضرت ابو ہریرہ کہندے نے میں مصطفیٰ دے چہرے نو تکیا میں تکدا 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 اے نتیجے تے پہنچیا کہندے نے لوکاں میں مصطفیٰ دا
इन्हें करीब तो वेख्या मैनू इंज लगदा सी जिवें सूरज भी मेरे मदनी दे मुखड़े दा तवाफ पिया करदा है। कमली वाले महबूब नूं जदों तकिया ना, तवज्जो बई तवज्जो मेरे चन्नो तवज्जो, तू हिली जा, रोटी हजम करन दिया उदों दा है, हिली जा रहा उदों दा। हाँ मेरा चन्न ने मेरा लफ्ज सुनिया जे ध्यान ना चन्नो, बड़ी कीमती गल कहन लगा है। जदों दाइयां ने हजूर नूं तकिया ना सजनों, तकिया हजूर नूं ते पता की आंदियां आंदियां ने मुसब्बर ने बस इंतहा कर सुटी। लफ्ज कहन लगा भी अच्छा उन्होंने कहना तो यह चाहिए सी भी ये नक फलाने वर्गा है, ये कन फलाने वर्गा है। अच्छा तेरे मेरे पुत्र जो कोई वेंदा है आंदा ये बुल फलाने वर्गे, ये अखां फलाने वर्गियां, ये कन फलाने वर्गे, कहते ना कहते यार कद दा फलाने वर्गा ही, नक दा फलाने वर्गा ही, अखां ये वर्गियां ही। मगर दाइयां ने लफ्ज नहीं कहे, अल्लाह जानदा नासर मदनी आंदा कह भी नहीं सकदियां सी, क्योंकि एदे वर्गा अल्लाह ने बनाया ही कोई नहीं। कहंदियां ते तद जे वेखिया हुंदा बंदा दसदा उदों जदों कोई वेखिया होवे, ओदे वर्गा कोई बनाया ही नहीं। अख ने वेखना की सुनो, जिहड़े दाइयां लफ्ज की कहा है, उन्हें यह नहीं कहता नक फलाने वर्गा है, ये कन फलाने वर्गे नहीं, एक ही क्या है कहंदियां ने मुसब्बर ने बस इंतहा कर सुटी। बड़ी रिज दे नाल तस्वीर कटी, हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला दा मुंह मोड़ दिता रब ने मोहम्मद बना के कलम तोड़ दिता। कहती है तू बाद अल्लाह ने हुसन दे कलम ही तोड़ दिते, सजावटां दे कलम तोड़ दिते। जदों हजूर दा चेहरा दाइयां वेखिया ते ऐ तुसी भी सारे कहना ते मैं भी कहना, सब ने कट्ठियां होके क्या उन्नी आमना की बार बार पुछदी है कि ये जे तकिया जे होना ही क्या गा सब सोने तो सोना है चेहरा हजूर दा, पढ़ो सब सोने तो सोना है चेहरा। साउंड वाले यातियां माने हो ठंड पाती हो, मैं सदके वंजा सोने इंज चला साउंड ठंड पाती हो। मेरे ब्लैक सूट चल जरा पढ़ मिल के प्यार नाल, उस मैं सद सोने तो सोना है चेहरा। चलो मैं इतने पाबंदी नहीं लाउंदा, पुत्र बैठ जाओ ग्रीन शर्ट सारे बैठ जाओ, इन्ने बंदे बैठे जो मैं पाबंदी नहीं लाउंदा। हजूर दी नात तो पढ़े जड़ा सच्चा गुलाम है, मेडिकल मजबूरी जमांदरू गूंगा बिल्कुल ना पढ़े। चलो एक राय तोड़ देना जड़ा महंगाई का फंडिया वो भी भावें ना पढ़े, तो बाकी सारे जरा पढ़न मुहब्बत के नाल चले आओ, सरूर आ जाए हजूर की गुलामी वास्ते। सब सोने तो सोना है चेहरा। उथे नवाज शरीफ के कोल चले जाना तो इत्थे नहीं पढ़ता यार, मेरा चन्न ने उच्ची पढ़ जरा प्यार नाल। सब सोने तो सोना है चेहरा। उमर यार पढ़ यजदानी सारे ठंड पै जावे, कल तेरी वारी भी है, मिलके पढ़ना। सब सोने तो सोना है चेहरा। हाँ कल वादा करो भी सारे कल इत्थे आओगे ना इंशाअल्लाह। उत्थे मेहनत जलसा अपना हो रहा है। हाँ जी सब ने आना है, अल्लाह जिंदा बड़ा कुछ तुहानू इन्हां खवाना है, तिक्का बोटी मलाई बोटी शवारमा बर्गर बारबी क्यू, हाँ बड़ियां चीज़ां लैग पीस। उमरे का टिकट भी चेस्ट एंड बेस्ट, हाँ जी बड़ियां चीज़ां उमरे का टिकट भी। इत्थे कुछ होर बड़ा कुछ पक्का है, कहता है यहाँ पर भी पका हुआ है भाई, इधर भी खा के जाना, आपको नहीं पता क्या क्या पका है। हाँ जी
हाँ जी, अल्लाह जानदा रहा, मिल के प्यार ना पढ़ना जरा सुरूर आ जावे। कमली वाले महबूब दी नौकरी है, हजूर दी शान बयान करदा पिया, जरा मिल के प्यार ना पढ़ना। जदों दाइयां ने कमली वाले नूं वेख्या होवेगा, मैं तर्जमा करना तुसा पढ़ना। सब सोहणिया तो सोहना है चेहरा तकिया नसीबा वालिया जलवा कमली वाले दा चेहरा वेख के आंदियां ने, मैं वारी वारी जा तू किन्ना सोना है। मिल के मैं वारी वारी जा तू तेरे जिया होर ना कोई। मैं कमा मस्जिद बड़ी सोहनी, मस्जिद वाले मेहरबान। मैं कमा पाकिस्तान बड़ा सोहना, पाकिस्तान वाले राजी। मैं कमा जनाब लाहौर लाहौर ही है। उच्ची बोलो लाहौर। मैनू लगता तुहानू मेरे शहर नाल प्यार नहीं है। उच्ची बोलो। मैं गया इधर लईए पखर वाल तकरीर कर, लईए पखर, तो मैनू बंदा एक पुछदा, मौलवी जी तुसीं कित्थे रहिंदे हो? मैं कहा जिथे लोकी जम्मन जाते हैं। मैं उत्थे जम्मिया जिथे लोकी जम्मन जाते। मैं ही लाहौर रहने। कहंदा लाहौर मनारे पाकिस्तान उत्थे ही है। मैं क्या उत्थे ही है, उन्हें कोई काम ते जाना है किते? वो उत्थे ही है, वो नहीं किते जाता, जो मर्जी जाओ उत्थे ही है। हाँ जी मेरे पुत्रों लिख लो, लाहौर बड़ा सोहना है। जे मैं कहां लाहौर लाहौर है, फिर मेरा लाहौर सोहना बनाने वालियां दी तारीफ, मियां शहबाज शरीफ दी तारीफ होएगी। मैं कहां पाकिस्तान बड़ा सोहना, कह दे मोहम्मद अली जिन्ना दी तारीफ, वो ना भी मेहरबान। मैं कहां पाक फौज बड़ी सोहनी, ओदे मनन वाले मेहरबान। मैं कहां पंजाब पुलिस बड़ी सोहनी, ओदे मनन वाले मेहरबान। मैं कहां ट्रैफिक वार्डन बड़े सोहने, ट्रैफिक वार्डन वाले मेहरबान। मैं कहां 1122 आई सलूट यू, तुसी बलदी अग च भी मरीज कढ़ लियाउंदे जे, लोकां दी जानां बचाउंदे जे, तुसी ओ मेहरबान। मैं कहां चुंगी बड़ा सोहना, ये सारे चुंगी वाले मेहरबान। मैं कहां जेड़े पासे असी बैठे इधर अंदर गलियां च वड़ जाओ, सड़कां इंज जिवें कुत्तियां रजाई पाड़ी हुंदी है। हजे आंदा लाहौर च पैसा बड़ा मीए ने लाया। चलिया जे मीए ने लाहौर च बहुता पैसा लाया होंदा ते आ चुंगी दियां सड़कां इंज दियां हुंदियां। अंदर वड़ो हाँ जरा, उल्टी आ जाती है कसमें। हाँ अल्लाह जानदा यदी वारी आई सी वो फड़े गए, ताया साड़ी वारी आई ते जी होना सी। अल्लाह जानदा गल बड़ी वड्डी है, ध्यान करिया जे। मैं तुहाडे कोल एक गल पुछन लगा, मैं कहां पाकिस्तान बड़ा सोहना ही, पाकिस्तान वाले राजी। मैं कहां एटम बंब बड़ा सोहना पाकिस्तान दा बनाने वाला डॉक्टर अब्दुल कदीर राजी। तवज्जो मेरे वाल गल सुनने वाली है, बड़ी वड्डी गल करन लगा है। ओए बंदा बंदे नूं सोहना कहे, बंदा मेहरबान, बंदा कपड़ा वेच के, भांडे वेच के, मोबाइलों वाला लोड वेच के, मौलवी तकरीर करके थकिया टुटिया घर जावे, बेगम जांदिया टेबल ते तिक्का बोटी, मलाई बोटी, शवारमा, बर्गर, बारबीक्यू, सूप, हाँ मच्छी, फिश, फिश एंड डिश, हाँ जी रखे अगे। ते बंदे नूं एक बार कवे ना अज बड़े सोहने लगदे, ते बंदा दोवें जेबां वेलियां कर दिंदा। लो जनाब, क्यों जी रख दिंदा अगे कि नहीं, भावें सवेरे जान लग्या फिर ले ले, पर उस वेले बंदा राजी कर दिंदा है। वो बंदा बंदे नूं सोहना कहे ते बंदा मेहरबान हो जाता है। ते जे रात दे 10:30 बजे लाहौर दी जामिया मस्जिद च कहिए रब्बा तेरा यार बड़ा सोहना है, ते रब मेहरबान नहीं होएगा? मिल के पढ़ना, जो सुरूर आवे
ہن ذرا میں ویکھنا حضور تو کنا کو تانوں پیار ہے میں واری واری جان تو کنا اے پیار نال میں واری واری جان تو اے تیرے جیا ہور نہ کوئی اوے چن ادوں دا تو موبائل تے لگا ہے ویلا کدوں دا تو لگا ہے تے جے اللہ نے ویکھ لیا تیرے پلے کی رہے گا یہ تے مولوی نے ویکھیا ہے وہ کڈی باندری امتری ہو جڑی اس ویلے تیرے نال لگی ہے اللہ جاندا ویکھ موبائل تے ٹچ ٹچ لگا ادوں دا میں ویکھن دیا انہوں کہہ دے جانو آئی مسجد اللہ جاندا مل کے پڑھ لو میں واری واری جان تو کنا تیرے جا ہور نہ کوئی گل اے مدنی سارے جگ نو سنا گل اے عدیل سارے جگ نو سنا گل اے بیٹو سارے جگ نو سنا گل اے مدنی سارے جگ نو سنا سونے جیسا جگ وچ آیا کوئی نہ اے ہو نارا اساں گلی گلی لاؤنا ہے میں واری واری جان تو کنس پڑھو میں واری واری جان تو او دی یاد باجوں سانو کوئی کم نہیں اس لیے تے موت دا بھی کوئی غم نہیں قبراں چ مٹھی نیند اساں سونا ہے میں واری واری جان تو اللہ جاندا اگلا لفظ کہن لگا میں اونا تو مصیبت اے بچے نے 3-4 مہینے پہلو ٹائم لیا میرے کل اے بچے نے ٹائم لیا ویکھو کنی محبت ہے اونا تو مصیبتاں رہنا ہے پیرا ہو جانی اونا تے رحمتاں دی چھاں جنہ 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 تیری نوکری دا پٹا پاؤنا ہے پڑھو جنہ تیری نوکری دا بڑا پڑھو جنہ تیری نوکری دا میں واری واری جان تو اے عالم شہرہ دا سینہ لوکا دیا لکھ ٹارا ساڈی ٹھار مدینہ اللہ جی میں بیٹھے نے مدینے دا پیار نصیب کر انشاءاللہ ایتھوں گل توراں گے حضور دا چہرہ ویکھیا پھر ماں نے ویکھیا پھر دادے نے ویکھیا پھر نام رکھیا کل قاری صاحب دے جلسے ایتھوں گل شروع ہوئے گی ٹائم نہ آ جانا الحمدللہ رب العالمین آج کا یہ آپ کو پروگرام میرے چینل علامہ ناصر مدنی نہیں میں نے کوئی نہیں کیا نا بھئی یہ بات لکھ لیں انشاءاللہ یہ کل یہاں سے بات شروع ہوگی اور یہ میرا چینل ہے علامہ ناصر مدنی آفیشیل یوٹیوب پہ تو آپ کو اس پہ جو ہے نا یہ میرا پروگرام مل جائے گا ربنا آتنا فی الدنیا حسنۃ پولیس والا خطاب بھی میرے چینل تے آ گیا ہے جڑا میں پولیس نو خطاب کیتا ہے نا پنجاب پولیس نو 2 گھنٹے وہ میرے چینل پہ آپ پورا سن سکتے علامہ ناصر مدنی آفیشیل یوٹیوب پہ چینل اس پہ پورا خطاب آپ کو مل جائے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان ہے اللہ جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالایمان فرما اللہ اس مسجد کو قیامت تک آباد فرما اس کے آباد کرنے والوں کے گھروں کو آباد فرما اللہ یہ بچے نے میری محنت کی ہے اللہ قبول فرما اس کی انتظامیہ یوتھ فرس کے بچے یہ جنہوں نے مولا کریم محفل ذکر مصطفیٰ کرائی اللہ ان بچوں کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما مولا سب پاکستان کی خیر فرما ملک پاکستان کی خیر چاہنے والوں کی خیر فرما
اللہ جتنے ادارے ہیں ان کی حفاظت فرما، اسپیشل برانچ پنجاب پولیس اللہ سب کی حفاظت فرما، صلی اللہ تعالی۔ تے رستے چ زیزی صاحب گجراں دا بابا سی میاں محمد بخش کھڑی شریف، تے میاں صاحب نو ایک بی بی پوچھن لگی وے پت تو محمد ہے؟ سنو لوکو انہوں لوگ پیر کہندے نے، تو پیر دا بھی کی عقیدہ لفظ سنیا جے، جدو مائی نے کہا وے پت تو محمد ہے تے پھر اپنے آپ نہ پتہ کی کیا کہندے نے اماں میں محمد ٹھگ محمد، میں محمد چور، جدا لوکی کلمہ پڑھ دے او محمد ہور۔ دسنا اے چاہنا ہے بندہ ولی اللہ بھی بن جائے پر ظاہر باطن پاک ہو سکدا، کوئی نہ کوئی غلطی ضرور ہو جاندی ہے۔ اے ذہن بنا لو اپنے بچیاں دا کہ پوری دنیا چ اگر آئیڈیل سٹیٹس اور کاپی کرنا ہے تو او حسین دا نانا ہے جدا غصہ بھی شریعت ہے، جدا مسکرانا بھی شریعت ہے۔ ایک صحابی نبی پاک دی ہر گل لکھدا سی، تو ایک صحابی نے غصہ کیتا تو انہوں پتہ کی کیا کہن لگا یار ہر گل نہ لکھیا کر، نبی پاک کس ٹائم غصے چ بھی ہوندے نے تو ہر گل لکھی جانا، بندے وچ کالی طبیعت دے بھی ہوندے نے نا، اچھی بولو۔ جویں ساڈے پاکستان چ اللہ بخشے ایک عمران خان نیازی ہوندا سی، ایک شیخ رشید ہوندا سی، تے جدوں سعد رفیق دا دور ہوندا سی نا ادو ٹریناں وجدیاں ہوندیاں سی تے اللہ بخشے عمران نیازی عرف یو ٹرن او جناب اعلیٰ او اللہ بخشے اللہ بخشے او ہوندا سی تو آندا ہوندا سی یہ استعفیٰ دے دے، یہ وزیر استعفیٰ دے دے، یہ استعفیٰ دے دے، یہ ٹرین لگ گئی یہ استعفیٰ دے دے، تو ہن تیرے کول اسی کی منگیے؟ ہاں جی کل 70 بندے شہید ہو گئے، ٹرین چ 70 بندے شہید ہو گئے، کنے زخمی؟ آج پھر شکارپور جناب ہو گیا حادثہ، بزرگ دسند ہے، میں تو سارا دن ٹی وی نہیں ویکھیا، میں بزی بڑا سا، تو میں جنہیں بیٹھے ہو لفظ ذرا تانوں پوچھنا چاہنا ہے کہ پاکستان چ پائی 2 قانون نے، جدو نواز شریف دی حکومت سی ادو سارے استعفے مانگدے سی، تے ہن امیر المومنین دی حکومت ہے تو ہن سسری وقت ستے نے، ہاں جی ہن کوئی کسے کو کوئی استعفیٰ نہیں، ہن کو مانگدا ہے، ہن صرف ایک گل کہندے اینو ٹائم دو، اینو ٹائم دو، ہیں ٹائم دو تو صابن دی گاچی ایڈی کو ہو گئی ایک کرن آئیے لیٹرین ڈگ پیندی ہے، اللہ جاندا میں حیران اینی مہنگائی۔ پر ایک گل لکھ لو میرے بچوں، ایک حکومت زبان دی پکی ہوندی نا تے بستی دی نہیں سی ہونی، اے زبان دا پکا نہیں نکلیا، ہاں جی انہیں جنیاں گلاں کہیاں ایک تے بھی نہیں پورا اتریا، ایک پوری کیتی سو نسوار مہنگی کر دیتی سو، ہاں جی اللہ جاندا ہے۔ توجہ میرے وال جدو امام عالی مقام دینا نا پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے ہو، وہ میرے بچے گرین شرٹ ذرا دھیان کرو، چن ادھر میری من ہوئے میرا چن میری من، توجہ میرے وال امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، لال شرٹ دھیان کر میرے وال پتر، میں تیرے وال ویکھدا پیا، توجہ میرے وال میں ویکھدا پیا، تانوں دھیان میرے وال ہلولے کملی والے محبوب دنیا تے آئے نہیں، ماں نے ویکھیا جدو دائیاں کڑیاں نے، دائیاں تو بچے لکائے نہیں جاندے، تو گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے تو اولا بھی ویکھے تو عربا بھی ویکھے تو اجمی بھی ویکھے تو عربی بھی ویکھے، میراں دے بچے غریباں دے بچے وزیراں دے بچے مشیراں دے بچے، گورے بھی ویکھے تو کالے بھی ویکھے، دائیاں تو بچے لکائے نہیں جاندے، دائیاں تو بچے چھپائے نہیں جاندے، حضور دی ماں کہندی ہے نہیں دائیو میرے لال جیسا ویکھیا جے، کہندی آمنا جو کچھ ویکھیا تیرے بچڑے چی ویکھے آئے، ہو جیا بچہ آسانی ویکھیا،
تو آواز آئی ویکھ دیاں کیویں نہ ایہو جی ویکھن والی پہلے بنائی ہے نہ ایہو جا حسن پہلے بنایا ہے ترجمہ انج کر لوانا ماں آمنہ سامنے کھڑیاں نے جدو دوستا حضور نہ بنجی مکھڑاؤ دائیاں تک دیاں پہیاں نے ترجمہ انج کر لئیے اِنَّا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا قرآن کہندہ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک کتے خالق دا قرآن اندہ سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرامی الى المسجد الاقصى الذي بارکنا حوله لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبی لقد من اللہ علی المؤمنین لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم کہتے خالق نے فرمایا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین کہتے خالق نے فرمایا طٰہٰ ما انزلنا الیک القرآن لتشقی کتے خالق نے فرمایا فَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ کتے بے نیاز نے فرمایا اپنے نبی دی شان چے تبت یدا ابی لہب وتب کتے بے نیاز نے فرمایا انا آتینک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر کتے بے نیاز نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا کتے بے نیاز نے فرمایا یا
ایھا المدثر قم فانذر۔ کتے بے نیاز نے فرمایا اپنے نبی دی میراثی بدر دعویٰ کیا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ کتے بے نیاز نے اپنے نبی دی شان چینج فرمایا لفظ سنو ذرا تیانا نزلا علی محمد وہو الحق۔ کتے بے نیاز نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ۔ کتے بے نیاز نے فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ کتے بے نیاز نے فرمایا اپنے نبی دی شان دے اندر لوگو ذرا سمجھو دھیان نال قرآن کہندا میں کولوں نہیں پڑھ رہا والتینی والزیتونی وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ کتے بے نیاز نے فرمایا اللہ خالق عدیل اج میں تیری گل ویا جانی ہے ذرا لفظ سنی دھیان دے نال کہندا سی میری مسجد دی تاریخ بن جایا جے تقریر دی۔ بے نیاز نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ واہ بے نیاز تا اپنے حبیب دی کیویں شان بیان کیتی۔ میرے مولا کریم نو ماننے والوں پتر لفظ سننے نے میرے قریب بیٹھا میں رکھ بھی دینا ہونا ادھر لفظ سننے نے چپ کر کے گفتگو سن امام الانبیاء نو ماننے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں میرے مبر صادق نبی دا ذکر ہو رہا ہے ہن میں ترجمہ کر لگا پوری مسجد سبحان اللہ نہ گونج جائے جدوں میں اشارہ کرنا ہے اللہ جاندا مل کے پڑھنا پیار نال دساں کہ میں مصطفیٰ دی کڈی اونچی شان ہے کڈی اونچی شان ہے کڈی اونچی شان آپ دی تعریف وچ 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 دساں کہ میں مصطفیٰ دی کڈی اونچی شان آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف سب کو سبحان اللہ ذرا رل کے پیار نہ کہنا سبحان اللہ آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف وچ سارا ہی قرآن کھاٹی کے تو ایک جیڑا مرضی سپارا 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 کھاٹی کے تو ایک جیڑا مرضی سپارا قسم خدا دی سانو سب نال پیارا کالیاں زلفاں والا دکھی دلاں دا سہارا کالیاں زلفاں والا دکھی دلاں دا مل کے کالیاں زلفاں والا دکھی دلاں دا
قسم خدا دی سن سب نال اللہ جاندا کملی والے دی شان وچ میں نعت پڑھاں قرآن پڑھاں ضرور آندا ذرا توجہ میرے وال کملی والے نو ماننے والو میں پوچھدا پلک دے تاریاں نو دنیا سو گئی تسی کیوں جاگ دے جے چمک چمک بنی زینت اسمان دی جے چاک چاک نظراں تھلے کی مار دے جے مینوں پلک دے تاریاں جواب دتا ساڈی پہ ذرا نہ جان دیے وس چلے چونگی ویتے آ جائیے وس چلے بیٹواں والی مسجد وچ آ جائیے جتھوں واز قرآن دی آمدی ہے اللہ جاندا ہے تھکے تے نہیں مہنگائی دی چس ساری ہے ہجے اور آئے گی ہاں جی اللہ تاڑی برکت دے توجہ میرے وال اینے پیڑ یار بیلی متر آئے جے جڑے والے حضور دی محبت ہے جنہیں بیٹھے ادھر لفظ سنو میرے بچوں میرے دوستو جدوں حضور دا مکھڑا تکیا دائیاں اچھا بھئی اونا تو کوئی حسن چھپا سکتا ہے بیٹا توجہ میرے حال چھوڑ موبائل جیب چھپالا چن تینو خون دی مڑ کے ٹریپ لگنی یہ موبائل جیڑا بھی یوز کردا ہے آتا ہے دا رنگ ویلو جے چمکدا ہے ادھر ویکھ لو جننے بزرگ بندے بیٹھے نے نا او بزرگاں دا رنگ جے چمکدا ہے ایتھے اور ایک تایا بیٹھا ادھر چمکدا ہے اے جننے تایا تے تسی کیمرہ مروا لو چہرے چمکدے نے وجہ کی یہ بچپن چ موبائل نہیں سی چلاؤندے آ منڈے ویلو موبائل چلاؤندے نے تے انج لگدا جویں تازہ تازہ چونسے امب ورگی تصویر لوا کے کھٹا رنگ پیلا سچی گل آگاں ویکھ لو سردی آ رہی ہے منڈیاں نے کریماں تھپڑیاں نے 2-3 مہینے تے پھر 3 مہینے بعد نتیجہ پتہ کی نکلنا منہ امریکن ہونا تون فریکن ہونا سچی گل یہ کچھ اوے چلیا رنگاں چ عزت ہوندی نا بلال نو کسے نہیں پوچھنا رنگ چ عزت نہیں کملی والے دی غلامی چ عزت ہے ایک گل میری گل اچھے بچیو جدو تسی کوئی سونی شے ویکھو نا رکشے مگر بیٹھی تے او دے وال ویکھ کے ٹرک چ نہ وجیا کرو میں تانوں نسخہ دسدا وجو بھئی توجہ میاں صاحب جا رہے سن تے میاں صاحب دے نال انہاں دا ایک مرید بھی سی تے دوویں جا رہے سن تے مرید نے کانی جی اکھ کر کے کسے بی بی وال ویکھیا تے میاں صاحب پھر پنجابی چ ماہر سن تے نظر پی گئی تے پھر پتہ کی کہندے نے سنو دھیان نال اللہ والا وہ ہوندا جڑا بیبیاں دے متھے نہ لگے بگانی بیبی نو اپنے کول نہ بہن دے بگانی بیبی کول اپنے پیر نہ کٹاوے لتاں نہ کٹاوے بگانی بیبی نو کول نہ بائے اے چوڑیاں والے آ کپڑے والے اللہ جاندا اے منڈے دکاناں تے ایڈے امترے ہو گئے نے سارے ڈیزائن وکھاؤن گے کوئی پسند نہ آؤ تو انہوں جان لگا آکھن گے آپی جی آپ واٹس ایپ نمبر دے دیں ہم آپ کو سینڈ کر دیں گے دیکھو ہن دسو اے بے ہدایتیں نہ ہون وہ نمبر منگن دا طریقہ کی کڈیا ہے نا آپ کو ہم ڈیزائن سینڈ کر دیں گے کوئی ہو رہا ہے انج نہیں بولو تے صحیح وہ چلیا تو دکاناں تے کھلو کے تے کسی دی پی پہن دا نمبر منگے گا وہ دے دے گی 10 قیامت نو حضور دے سامنے کیڑا منہ لے کے پیش ہو تیرے نبی نے تے کافر دی تھی دا سر کجیا میاں صاحب جا رہے ذرا سنیا جے دھیان جڑا بچہ نال سی نا انہیں لڑکی وال 2-3 وار ویکھیا نا لڑکی بڑی سونی سی تے کشمیر دا علاقہ تانوں پتہ ادھر حسن بڑا ہے جدوں ویکھیا نا انہیں ہیندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی اس سونے دا عاشق ہو جا وہ جس صورت بنائی
اس سونے دا عاشق ہو جا جیسے صورت اچھی بولو جیسے صورت اے تیری میری شکل کنے بنائی ہے اچھی بولو تے اللہ دے عاشق بنو نا وہ دے نال محبت پاؤ نا بندہ بندے نال محبت پا کے کی اب بابا بلہ قصوری بابا بلے شاہ قصوری بڑی سونی گل کر گیا چان اوے مکھن تینوں میں مارنا ہی ہن لتر تو اودوں دا بڑا تنگ بیٹھا تیری کانے چ جان ہے ہن میں تیرا کرنا لاج تو بڑا اکلو پیدل ہے میں تیرا کرنا لاج تیری واری ہونا تے بس ہاں جی صحیح تایا اینو بڑے چوائی لڑن دئی اودوں دی اللہ جاندا توجہ میرے وال ذرا امام الانبیاء نو ماننے والو ہن صحیح ہو جائے گا میں دے وال دوالے ہو گیا میں دے جویں حکومت غریباں دے دوالے ہوئی ہے ذرا توجہ میرے وال ایمان تازہ وے اللہ راضی ہوئے جلے کملی والے محبوب نو دائیاں نے ویکھیا کہندیاں نے میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا پکڑا ویکھاں تے کٹ جے دکڑاؤ دلارا وے سکڑاؤ ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لشکار کہے میں چن کواں انصاف نہیں میں چن کواں انصاف نہیں میں چن کواں انصاف نہیں چند تے چہرہ صاف نہیں چن آپ بھکھا دید داؤ پج لا کے آندا عید داؤ اے چانو پجدا کون ہے سورج دی نیویں تون ہے اے تے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں ایک وار جس نے تکیا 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 مڑ کے نہ اٹھ سکیا جا پوچھ جا کے حبشی بلال جس ڈٹھائی آمنہ دے لال بس بس نعرے نہیں گفتگو میری سننی جدو حضور نو تکیا تے ماں نے اگوں ویکھیا تے دائیاں نے اگوں کی کیا ہر گل دا کوئی نہ کوئی الامیہ ہوندا ہے کسے چیز نو بھی بندہ ویکھ کے تے آخری لفظ کہندا ہے یار اے دے ورگا میں زمانے تے نہیں ویکھیا انہاں جدو ویکھیا تے کہندیاں مصبر نے بس انتہا کر سٹی مثال مراد چ ٹائل لگی ہے میں کہ یار مستری نے خیر کر دیتی تے او جنوں میں کہوں خیر کرتی ہے کوئی ادو چنگا مستری آؤ تے او سونی لائے گا نا بندہ بندے دی تعریف کرے نا تے کسی گل نہ کردا ہے نا اچھی بولو کہ گل نہ کردا ہے نا ذرا لفظ سنیا جے جیڑ والے کملی والے محبوب نو دائیاں دیکھیا حسن پھر چمکدا لاٹاں پیا ماردا سی اور ایک گل دسا کملی والے دا حسن پتہ کی سی حضرت ابو ہریرہ کہندے نے میں مصطفیٰ دے چہرے نو تکیا میں تکدا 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 اے نتیجے تے پہنچیا کہندے نے لوکاں میں مصطفیٰ دا چہرہ اینے قریب تو ویکھیا مینوں انج لگدا سی جویں سورج وی میرے مدنی دے مکھڑے دا طواف پیا کردا ہے کملی والے محبوب نو جدو تکیا نا توجہ بھئی توجہ میرے چنو توجہ تو ہلی جا روٹی ہے جم کرن دے آئے ادوں دا ہیں ہلی جا رہا ادوں دا ہاں میرا چن نے میرا لفظ سنیا جے دھیان نہ چنو بڑی قیمتی گل کہن لگا ہے جدو دائیاں نے حضور نو تکیا نا سجنوں تکیا حضور نو تے پتہ کی آندی ہے ہندیاں نے مصبر نے بس انتہا کر سٹی لفظ کہن لگا میں اچھا انہوں نے کہنا تے چاہیے سی بھی یہ ناک فلانے ورگا ہے یہ کن فلانے ورگا ہے اچھا تیرے میرے پتر جدو کوئی ویندا ہے آندا یہ بول فلانے ورگے یہ اکھاں فلانے ورگیاں یہ کن فلانے ورگے کہندے نا کہندے یار قد دا فلانے ورگا ہی ناک دا فلانے ورگا ہی اکھاں یہ ورگیاں ہی مگر دائیاں نے لفظ نہیں کہے اللہ جاندا ناصر مدنی آندا کہہ بھی نہیں سکدیاں سی کیونکہ اے دے ورگا اللہ نے بنایا ہی کوئی نہیں کہندیاں تے تاجے ویکھیا ہوندا بندہ دسدا اودوں جدوں کوئی ویکھیا ہوئے او دے ورگا کوئی بنایا ہی نہیں اکھ نے ویکھنا کی سنو جلے دائیاں لفظ کی کیا ہے انہیں یہ نہیں کہہ دا ناک فلانے ورگا ہے یہ کن فلانے ورگے نہیں یہ کی کیا ہے ہندیاں نے مصبر نے بس انتہا کر سکی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ حسینہ جمیلہ
कलम तोड़ दिता। कहती है तू बाद अल्लाह ने हुसन दे कलम ही तोड़ दिते, सजावटां दे कलम तोड़ दिते। जदों हजूर दा चेहरा दाइयां वेखिया ते ऐ तुसी भी सारे कहना ते मैं भी कहना, सब ने कट्ठियां हो के क्या उन्हीं आमना की बार बार पुछदी है कि ये जे तकिया जे होना ही क्या गा। सब सोने तो सोना है चेहरा हजूर दा। पढ़ो सब सोने तो सोना है चेहरा। साउंड वाले यातियां माने हो ठंड पाती हो, मैं सदके वंजा सोने इंज चला साउंड ठंड पाती हो। मेरे ब्लैक सूट चल जरा पढ़ मिल के प्यार नाल। उस मैं सब सोने तो सोना है चेहरा। चलो मैं इतने पाबंदी नहीं लाउंदा, पुत्र बैठ जाओ ग्रीन शर्ट सारे बैठ जाओ। इन्ने बंदे बैठे जो मैं पाबंदी नहीं लाउंदा। हजूर दी नात तो पढ़े जड़ा सच्चा गुलाम है मैडिकल मजबूरी जमांदरू गूंगा बिल्कुल ना पढ़े। चलो एक रात होर देना जड़ा महंगाई का फंडिया वो भी भावें ना पढ़े, तो बाकी सारे जरा पढ़न मुहब्बत के नाल चले आओ, सरूर आ जाए हजूर की गुलामी वास्ते। सब सोने तो सोना है चेहरा। उथे नवाज शरीफ दे कोल चले जाना तो इत्थे नहीं पढ़ता यार मेरा चन्न ने उच्ची पढ़ जरा प्यार नाल। सब सोने तो सोना है चेहरा। उमर यार पढ़ यजदानी सारे ठंड पै जावे कल तेरी वारी भी है मिल के पढ़ना। सब सोने तो सोना है चेहरा। हाँ कल वादा करो भी सारे कल इत्थे आओगे ना इंशाअल्लाह। उत्थे मेहनत जलसा अपना हो रहा है। हाँ जी सब ने आना है। अल्लाह जिंदा बड़ा कुछ तुहानू इन्हां खवाना है, तिक्का बोटी मलाई बोटी शवारमा बर्गर बारबीक्यू, हाँ बड़ियां चीज़ां लैग पीस। उमरे का टिकट भी चेस्ट एंड बेस्ट। हाँ जी बड़ियां चीज़ां उमरे का टिकट भी। इत्थे कुछ होर बड़ा कुछ पक्का है। कहता है यहाँ पर भी पका हुआ है भाई, इधर भी खा के जाना, आपको नहीं पता क्या क्या पका है। हाँ जी हाँ जी अल्लाह जानदा रहा मिल के प्यार ना पढ़ना जरा सरूर आ जावे। कमली वाले महबूब दी नौकरी है, हजूर दी शान बयान करदा पिया जरा मिल के प्यार ना पढ़ना। जदों दाइयां ने कमली वेल नूं वेख्या आवेगा मैं तर्जमा करना तुसा पढ़ना। सब सोने तो सोना है चेहरा तकिया नसीबा वाले जलवा कमली वाले दा चेहरा वेख के आंदियां ने मैं वारी वारी जा तू किन्ना सोना है। मिल के मैं वारी वारी जा तू तेरे जिया होर ना कोई। मैं कमा मस्जिद बड़ी सोहनी मस्जिद वाले मेहरबान, मैं कमा पाकिस्तान बड़ा सोहना पाकिस्तान वाले राजी। मैं कमा जनाब लाहौर लाहौर ही है। उच्ची बोलो लाहौर। मैनू लगता तुहानू मेरे शहर नाल प्यार नहीं है। उच्ची बोलो। मैं गया इधर लईए पखर तकरीर कर लईए पखर ते मैनू बंदा एक पुछदा मौलवी जी तुसी कित्थे रहिंदे हो। मैं कहा जिथे लोकी जम्मन जांदे ने, मैं उत्थे जम्मिया जिथे लोकी जम्मन जांदे। मैं ही लाहौर रहने कहंदा लाहौर मनारे पाकिस्तान उत्थे ही है। मैं कहा उत्थे ही है, उन्हें को काम ते जाना है किते, वो उत्थे ही है, वो नहीं किते जांदा, जदों मर्जी जाओ उत्थे ही है। हाँ जी मेरे पुत्रों लिख लो लाहौर बड़ा सोहना है। जे मैं कहां लाहौर लाहौर है फिर मेरा लाहौर सोहना बनाने वालियां दी तारीफ मियां शहबाज शरीफ दी तारीफ होएगी। मैं कहां पाकिस्तान बड़ा सोहना
قائد اعظم محمد علی جناح دی تعریف او نبی مہربان میں کما پاک فوج بڑی سونی او دے منن والے مہربان میں کما پنجاب پولیس بڑی سونی او دے منن والے مہربان میں کما ٹریفک وارڈن بڑے سونے ٹریفک وارڈن والے مہربان میں کما 1122 آئی سلوٹ یو تسی بلدی اگ چ بھی مریض کڈ لے آندے جے لوکاں دیاں جاناں بچاؤندے جے تسی او مہربان میں کما چونگی بڑا سونا اے سارے چونگی والے مہربان میں کما جڑے پاسے اسی بیٹھے ادھر اندر گلیاں چ وڑ جاؤ سڑکاں انج جویں کتیاں رجائی پاڑی ہوندی ہے ہجے آندا لاہور چ پیسہ بڑا میاں نے لایا چلیا جے میاں نے لاہور چ بہتا پیسہ لایا ہوندا تے آ چونگی دیاں سڑکاں انج دیاں ہوندیاں اندر وڑو ہاں ذرا الٹی آ جاندی ہے قسم ہاں اللہ جاندا اے دی واری آئی سی او پھڑے گئے تایا ساڈی واری آئی تے جی ہونا سی اللہ جاندا گل بڑی وڈی ہے دھیان کریا جے میں تہاڈے کول ایک گل پوچھن لگا میں کہاں پاکستان بڑا سونا پاکستان والے راضی میں کہاں ایٹم بمب بڑا سونا پاکستان دا بناؤن والا ڈاکٹر عبدالقدیر راضی توجہ میرے وال گل سنن والی ہے بڑی وڈی گل کرن لگا ہے اوے بندہ بندے نو سونا کہے بندہ مہربان بندہ کپڑا ویچ کے بھانڈے ویچ کے موبائلاں والا لوڈ ویچ کے مولوی تقریر کر کے تھکیا ٹوٹیا گھر جاوے بیگم جاندیا ٹیبل تے تکا بوٹی ملائی بوٹی شوارما برگر باربی کیو سوپ ہاں مچھی فش اینڈ ڈش ہاں جی رکھے اگے تے بندے نو ایک وراں کہے نا اج بڑے سونے لگدے تے بندہ دوویں جیباں ویلیاں کر دیندا لو جناب کیوں جی رکھ دیندا اگے کہ نہیں بھاویں سویرے جان لگیا پھر لے لے پر اس والے بندہ راضی کر دیندا ہے اوے بندہ بندے نو سونا کہے تے بندہ مہربان ہو جاندا ہے تے جے رات دے 10:30 بجے لاہور دی جامعہ مسجد چ کہیے ربا تیرا یار بڑا سونا ہے تے رب مہربان نہیں ہوئے گا مل کے پڑھنا جدو سرور آوے ہون ذرا میں ویکھنا حضور تو کنا کو تانوں پیار ہے میں واری واری جان تو کنا اے پیار نال میں واری واری جان تو اے تیرے جیا ہور نہ کوئی اوے چن ادوں دا تو موبائل تے لگا ہے ہیں ویلا کدوں دا تو لگا تے جے اللہ نے ویکھ لیا تیرے پلے کی رہے گا یہ تے مولوی نے ویکھیا ہے وہ کڈی باندری امتری ہو جڑی اس ویلے تیرے نال لگی ہے اللہ جاندا ویکھ موبائل تے ٹچ ٹچ لگا ادوں دا میں ویکھن دیا انہوں کہہ دے جانو آئی مسجد اللہ جاندا مل کے پڑھ لو میں واری واری جان تو کنا تیرے جا ہور نہ کوئی گل اے مدنی سارے جگ نو سنا گل اے عدیل سارے جگ نو سنا گل اے بیٹو سارے جگ نو سنا گل اے مدنی سارے جگ نو سنا سونے جیسا جگ وچ آیا کوئی نہ اے ہو نارا اساں گلی گلی لاؤنا ہے میں واری واری جان تو کنس پڑھو میں واری واری جان تو او دی یاد باجوں سانو کوئی کم نہیں اس لیے تے موت دا بھی کوئی غم نہیں قبراں چ مٹھی نیند اساں سونا ہے میں واری واری جان تو
اللہ جاندا اگلا لفظ کہن لگا میں اونا تو مصیبت ہے بچے نے 3-4 مہینے پہلوں ٹائم لیا میرے کول اے بچے نے ٹائم لیا ویکھو کنی محبت ہے اونا تو مصیبتاں رہنا اے پیرا ہو جانی اونا تے رحمتاں دی چھاں جنہ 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 تیری نوکری دا پٹا پاؤنا ہے پڑھو جنہ تیری نوکری دا بڑا پڑھو جنہ تیری نوکری دا میں واری واری جان تو عالم شہرہ دا سیما لوکاں دیاں لکھ ٹارا ساڈی ٹھار مدینہ اللہ جی میں بیٹھے نے مدینے دا پیار نصیب فرمائے انشاءاللہ ایتھوں گل توراں گے حضور دا چہرہ ویکھیا پھر ماں نے ویکھیا پھر دادے نے ویکھیا پھر نام رکھیا کل قاری صاحب دے جلسے ایتھوں گل شروع ہوئے گی ٹائم نہ آ جانا الحمدللہ رب العالمین آج کا یہ آپ کو پروگرام میرے چینل علامہ ناصر مدنی نہیں میں نے کوئی نہیں کیا نا بھئی یہ بات لکھ لیں انشاءاللہ یہ کل یہاں سے بات شروع ہوگی اور یہ میرا چینل ہے علامہ ناصر مدنی آفیشیل یوٹیوب پہ تو آپ کو اس پہ جو ہے نا یہ میرا پروگرام مل جائے گا ربنا آتنا فی الدنیا حسنۃ پولیس والا خطاب بھی میرے چینل تے آ گیا ہے جڑا میں پولیس نو خطاب کیتا ہے نا پنجاب پولیس نو 2 گھنٹے وہ میرے چینل پہ آپ پورا سن سکتے علامہ ناصر مدنی آفیشیل یوٹیوب پہ چینل اس پہ پورا خطاب آپ کو مل جائے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان اے اللہ جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالایمان فرما اللہ اس مسجد کو قیامت تک آباد فرما اس کے آباد کرنے والوں کے گھروں کو آباد فرما اللہ یہ بچے نے میری محنت کی ہے اللہ قبول فرما اس کی انتظامیہ یوتھ فرس کے بچے یہ